واہ، واہ، واہ۔ مہربانی۔ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ۔ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ گندا ہوسی۔ بھل تاں کاوش اوہ واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ بھل تاں کاوش اوہ واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ بندہ بیمار اے، مہربانی۔ ڈاکٹر دے ہتھ اچ اوہدی نبض اے بھائی ندیم، ڈاکٹر دے ہتھ اچ نبض اے، ڈاکٹر نوں آہندا اے، گل سن لقمان۔ بیمار میں کوئی نہیں۔ بیمار میں کوئی نہ۔ موقع دی نزاکت ویکھنی اے، مریض دی نفاست ویکھنی اے۔ گل سن لقمان، بیمار میں کوئی نہ۔ موبائل لینا۔ ہک عرض غریب دی منسیں؟ اوہ آہدا کیہڑی؟ اوہ آہدا اوہنوں آکھیا، ہن تاں موت قریب اے، بڑا کداں سونہہ ملاقات دی بنسے۔ تے انجے فائدہ کوئی نوں تھک پوسیں۔ میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھاٹن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں بدھیا بنسیں۔ مہربانی۔ ساڈے پھاٹن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنسیں۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں، دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی۔ تے توں نہ آیو۔ توں نہ آیو۔ بڑیا زندگی جیون دے کان ڈئی آئی، بن سزا گئی تے توں نہ آیو۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی۔ بسم اللہ سائیں، مہربانی۔ ہک فرمائش کر گیا اے، مینوں مولوی یاد نہیں رہی۔ او مولوی۔ بیچارہ ہن میرے خیال وچ پتہ نہیں اتھے ہے کہ نہیں، بھگ گیا اے۔ تھوڑے اگے ہو کے کھڑا جا۔ ساڈی ہک بھین کفر دے منہ دے وچ کھلو کے اللہ اکبر دا نعرہ بلند کیتا اے۔ میں اوہدی عظمت توں لکھ واری جماں، لکھ واری قربان ہو ونجاں۔ مختصر قصہ اے۔ تن تنہا کفار دے وچ سارے فرض ادا کر گئی اے۔ تن تنہا کفار دے وچ سارے فرض ادا کر گئی اے۔ رج کے پوری دنیا کولوں کفر دے منہ تے لعنت پئی اے۔ رج کے ساری دنیا کولوں کفر دے منہ تے لعنت پئی اے۔ توجہ کریا اے۔ برقعے کان اسلام نوں کاوش کیڈی نڈر شہزادی ڈھئی اے، جیہڑی جان تلی تے چا کے پردے واسطے لڑدی رہی اے۔ بسم اللہ، مہربانی بھائی تنویر۔ جیہڑی جان تلی تے چا کے پردے واسطے لڑدی رہی اے۔ اور بھائی دا حکم اے کہ سنگ فرد بشر دا بے لجیا، لبھ گیا ای تاں سٹ نوں گھتیا۔ ہائے، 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 ہائے۔ سنگ فرد بشر دا بے لجیا، لبھ گیا ای تاں سٹ نوں گھتیا۔ بس ہکو ہک مانگویاں پیکاں دا، جھوٹا لے آئی تاں، جھوٹا لے آئی تاں سٹ نوں گھتیا۔ اور انہاں باہیں وچوں ذری ہک نکلن دا راہ ڈے I تاں سٹ نوں گھتیا۔ بڑی مدت تک کاوش تاڑ اچ آہے، ہتھ پئی آئی تاں سٹ نوں گھتیا۔ بڑی مدت تک کاوش تاڑ اچ آہے، ہتھ پئی آئی تاں سٹ نوں گھتیا۔